موجزہ امام الانبیاء دے غلاموں میرے محبوب دے وجود سارے موجزہ ہے جڑا پانی انگلیاں جو نکلے آئے سارے پانی آنے افضل ہے جڑے غلامہ نے پیتا ہوئے گا یہ پانی جناب حضور دا لواب طلاب کے اندر گرے رب زمین دی کفیت بدل دیتا ہے اور جنہ غلامہ نے انگلیاں دا پانی پیتا ہوئے گا رب نے انہاں دے دلانوں کتنا کو پاک فرمایا ہے کتنا کو پاک کیتا ہوئے گا میرے کریم پروردگار نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا میرے کریم پروردگار نے فرمایا میرے ابو بکر اے عمر اے عثمان اے علی اے طلحہ زبیر جڑے تواڈے تو بعد وچ ہون والے نے کہ اگر انہاں دا ایمان تواڈی طرح دا ہوئے گا اللہ فرماندا ہے فقط اختار وہی لوگ ہدایت والے یہ انہاں دا ایمان یعنی کہ ساڈا ایمان اللہ فرماندا ہے جے میرے محبوب دے یاراں ورگا ہوے دا بے مثل اس مثل دا ہوے دا جویں دا حضور دے غلاماں دا جویں دا ایمان ابو بکر صدیق دا ہے جویں دا حضرت سیدنا عمر فاروق دا جے اگر انج دا ایمان انہاں دا ہوے دا تے اللہ آندا ہے وہ لوگ ہی ہدایت والے ہون گے وہی ہدایت والے ہون گے امام الانبیاء دے غلاموں آؤ ضمن بعد آگی میں تین پانی عرض کیتے نے تین مٹی بھی عرض کر دینا وا تین مقام کی مٹیاں بھی عرض کر دینا وا ایک پانی آبے دامدہ مقابے کوثر تیسرا پانی جڑا حضور علیہ السلام دے جسمان مبارک انگلیاں جو نکلے آئے جاری ہو آئے ان پانیاں دے وچوں سب نالوں پانی افضل ہوئے جڑا محبوب دے انگلیاں جو نکلے آپ دن مٹیاں دا تذکرہ کر دے ماں ایک وہ مٹی جتنے محبوب دا ایک واری قدم آیا میرے قریب پروردگار نے فرمایا فرشتیوں جی اللہ حضور ہوئے فرمایا یار نے قدم لایا ہے تسی میرا قرآن لایا پروردگار حکم فرما میرے رب نے فرمایا لا قدم رکھ کے تے اٹھا لیا سبحان اللہ یار قدم رکھیا پروردگار نے قسم اٹھا دی یار نے قدم رکھیا اللہ نے قسم اٹھا دی ایک مٹی ہوئے جس مٹی دے اللہ دے محبوب نے قدم رکھیا تو رب نے قسم اٹھائی دوسری مٹی ہوئے جس مٹی دے 1500 سال پہلا عدت لا کے آج تک میرے محبوب علیہ السلام دا جسد مبارک تھا سبحان اللہ جیڑی مٹی دے حضور دا قدم آوے اللہ او دی قسم اٹھا دیندہ اور جیڑی مٹی دے 1500 سال ہو گئے حضور دا جسد مبارک لگیا ہویا ہے ہر مقادم فکر دے فقہاء نے لکھی آئے او مٹی جنتا 8 اس تو بھی اللہ اسمانہ تو بھی اللہ بلکہ اخیر کر دیتی کہ اللہ دے عرش تو بھی وہ مٹی اللہ ایڈی مٹی دی جتھا میرے محبوب علیہ السلام دا وجود مبارک لگے وہ مٹی اللہ دے عرش نالوں نیال ہے وہ مٹی اللہ دے عرش نالوں نیال ہے امام الانبیاء علیہ غلاموں تیسری مٹی ہوئے جس مٹی دا میرے محبوب علیہ السلام نے اللہ نے نبادہ بشریعت عطا فرمایا جس مٹی دا میرے محبوب علیہ السلام دا جسد مبارک بنے آئے جس مٹی دی وجہ نال بشریعت عبادت دے اندر آئے نے آج تک دنیا کائنات
بھی وصل کسی چیز نہ مناسبت کر کے اس مٹی کا اندازہ نہیں لا سکیا وہ مٹی کی شان کیڑی اس مٹی دا مقام کیے اس مٹی دا مقام رتبہ کیے جس طرح میرے محبوب علیہ السلام کا جسد بڑے آئے آؤ توجہ فرمانا امام الانبیاء دے غلاموں جیڑی مٹی دا جسد میرے محبوب علیہ السلام دا بڑے آئے وہ مٹی کتھوں آئی ہے میرے آقا علیہ السلام حجرہ سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ امہات المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دا حجرہ مبارک ہے آقا علیہ السلام نکل دے نے جتھے حضور دا اس وقت روزہ ہے اتھے حجرہ ہے تو نکل کے دے مسجد جاندے نے جڑے گئے ہو انہاں ویکھیا ہے جڑے نہیں گئے اور پکھا دے جڑے گئے انہاں ویکھیا ہے جڑے نہیں گئے دا بخاوے دلی دعا کرنا اوتے ایک مقام ہے جنوں کہندے نے ریاض الجنہ سبحان اللہ کی کہندے نے ریاض الجنہ فقہ لکھتے نے یہ جڑا ٹکڑا ہے نا ریاض الجنہ صرف اے ٹکڑا حضور دے قدمہ دی مناسبت نال نہیں بنیا صرف اے ٹکڑا حضور دے قدم مبارک لگے نے الگ مناسبت بڑی بڑی ہے اللہ قسم جی اٹھاوے اس جگہ دی جتھے حضور ہے قدم رکھن تے اٹھا لین سبحان اللہ این قدم رکھن تے اٹھا لین او دی رب قسم اٹھانا ہے اے او ٹکڑا یا ریاض الجنہ اے اللہ نے بھیجے ہی جنت وچوں سبحان اللہ یہ ٹکڑا اللہ نے بھیجے ہی جنت وچوں تو خودی نہیں کنج ہو سکتا ہے وہ دلیل دیندے نے کہ جڑا حجر اسود ہے نا یہ جنت جو آیا حجر اسود جڑا نا یہ پتھر جنت وچوں آیا جویں یہ پتھر جنت وچوں آیا رب نے وہ ٹکڑا بھی جنت وچوں نازل فرمایا وہ جڑا ٹکڑا ہے پھر آقا علیہ السلام نے فرمایا جس جگہ دی انسان دے جسد تے مٹی ہوندی ہے نا اس جگہ تے دفن ہوندا ہے جب بچہ پیدا ہوندا او دی ناف دے اندر اس جگہ تو مٹی لیا کے فرشتہ اللہ دے حکم نال لیا کے لا دیندا ہے سٹ دیندا ہے جس جگہ تے جا کے اس نے دفن ہونا یعنی کہ جتھوں دی مٹی ہوے قرآن بھی آندا ہے جتھوں دی مٹی ہوے اوتھے اونے جانا ہوندا ہے جتھوں دی مٹی ہوے اوتھے اونے جانا ہوندا ہے جیڑی گل عرض کرنا چاہنا وا امام الانبیاء دے غلاموں جنت وچوں ٹکڑا آیا محبوب دا تو جسد بنیا جیڑی مٹی ود گئی رب نے اس بچ گئی مٹی دا ایک سیدنا ابو بکر صدیق بنایا ایک سیدنا عمر فاروق بنایا جیڑی مٹی محبوب دے جسد وچوں ود گئی اس مٹی دا ایک حضرت سیدنا ابو بکر صدیق دا وجود بنیا ہے ایک سیدنا عمر فاروق دا بنیا ہے امام الانبیاء دے غلاموں جیڑی مٹی قدماں دے تھلے آئے رب قسم اٹھانا ہے جیڑی مٹی دے نال جسد لگ جاوے اللہ دے عرش تو اعلی ہو جاندی ہے جیڑی مٹی خود جسد لگی ہے او دی شان دا اندازہ ہی کوئی نہیں لا سکتا اندازہ کو نہیں لا سکتا تے حضرت سیدنا ابو بکر صدیق تے عمر فاروق دی شان دا کون اندازہ لا سکتا ہے اے مراد پکا ماردا پھردا تماشا بنایا میں کہ چولے جان دیے تو جان دے تینوں پتہ ہی نہیں پنڈی تے نا ایک عالم دین بزرگ سن فوت ہو گیا وہ اپنی زندگی دا واقعہ سناندے نے انہاں دا کوئی چودھری یار سی چودھری انہاں کہندے نے میں ایک باری ملن گیا اکثر جاندا سا تے او دا ڈیرا سی جنگل والی طرف تے مالداری تے ہوندی ہے ملن واسطے گیا انہیں مال دی حفاظت واسطے کتا رکھیا سی آدھے جب میں گیا نا اس کتے دے سامنے ہویا تے کتے نے بھونکنا شروع کر دیتا کتے نے علماء نو ویسے بھی کتے زیادہ بھونک دے کیونکہ کتی دے بچے تھے کتی دا بچہ سی نا تے او بھونکن لگ پیا علماء عالم دین ویکھیا تے بھونکنا شروع کر دیتا آدھے نے